خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والا آپ بیٹھے سن، اپنے مدرسے دے مفتی تو پوچھا، مفتی صاحب علم دا معنی کی ہے؟ انہاں 5-7 معنی علم دے بیان کیتے منطق والے۔ انہاں فرمایا مفتی صاحب انہاں وچوں کوئی معنی بھی علم دا نہیں۔ پریشان ہو کے باہر نکلے، اگے خواجہ غلام فرید دا بیٹا خواجہ نازک کریم سائیں ملے، آپ کھیڈ رہے سن پہ باہر کھڑو کے۔ ہاں جی، انہاں خواجہ صاحب دے مفتی نے پوچھا، مفتی صاحب نے پوچھا اے خواجہ نازک کریم تسی فرماؤ علم دا معنی کی ہے؟ انہاں آخیا گل کی ہے؟ آخے جناب تواڈے والد صاحب نے علم دا معنی پوچھا ہے، میں سارے معنی دس دیتے نے مگر انہاں ایک بھی نہیں تسلیم کیتا۔ فرمایا ابا انہاں نو جا کے دسو علم دا معنی ادب ہوندا ہے۔ توجہ کر مسلمان، فقیراں والی گل سن اللہ دے ولیاں دی۔ علم دا کی معنی ہوندا ہے؟ بول دیو۔ خواجہ غلام فرید دے بیٹے نے فرمایا مفتی صاحب نو، مفتی صاحب جی علم دا معنی ہے ادب۔ واپس گئے خواجہ غلام فرید دے کول تے عرض کیتی حضور علم دا معنی ادب ہے۔ فرمایا مفتی صاحب تہاڈا دسیا نہیں لگتا کسی ہور نے دسیا ہے۔ علم دا معنی کی ہے؟ قسم خدا دی اگر ادب ہے نا تو صرف اور صرف مصطفیٰ دے دین دے اندر ہے۔ یاد رکھنا وہی اولاد والدین دا احترام کرے گی جیڑی اولاد دے دل دے اندر عظمت خدا اور عظمت مصطفیٰ ہو، خدا اور رسول دا ادب کرنگے تے والدین دا ادب کرنگے۔ جیڑے خدا رکھو کہ والدین دا احترام تے تا کیتا جاندے کہ رب رسول نے سختی نال حکم دیتا ہے، جے رب رسول دے حکم دی پرواہ نہیں کرتا وہ والدین دے حکم دی بھی پرواہ نہیں کرتا۔ والدین اگر چاہتے ہیں پتر ساڈا غلام بن کے رہے تو مدنی آقا دا غلام بنا دے۔ توجہ کر، اگر استاد ہوئے حضرت امام شافعی جیسا، امام شاگرد ہوئے امام احمد بن حنبل جیسا، استاد حدیث پڑھان والا ہے، شاگرد حدیث پڑھن والا ہے۔ امام احمد بن حنبل نے استاد دے کپڑے، توجہ، امام شافی سرکار نے کپڑے لا دیتے دھوون واسطے۔ امام احمد بن حنبل غوث پاک دا امام ہے، آپ نے کپڑے دھوتے، دھو کے میل جنی کٹھی ہوئی تھلے نہیں روڑی۔ استاد دے کپڑے دی میل ہوئے تھلے رونا ادب نہیں۔ اور کیتا کی آخر اتے سٹن جتھے پیر نہ آئے، میل چک کے پی لئی۔ استاد دے کپڑے دی میل پی لئی، پیون دی برکت ہوئی 12 لاکھ حدیث زبانی یاد ہو گئی۔ علم سی ادب والا تے شاگرد ادب کیویں آیا ہے؟ توجہ کر، ہارون رشید خلیفے دا پتر، مامون خلیفہ بادشاہ دا پتر،